وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم من قبل عالم. وقال النبي صلى الله عليه وسلم بعثني رحمة الأمير والأوصان والصلب وأمر الجاهلية أو كما قال. صدق اللہ العظیم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا، جس اللہ مالک العلام نے زمین بنائی، آسماں بنائے، زمین و آسمان ہے، سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا، میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے. اوندا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، دلانی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا بارشاہن واجب گو بھائیو لائق صد احترام معززات مکرمات اسلام، اللہ سبحانہ و تعالی دی عظیم و برکت کتاب سورہ الجمعہ
اور اس دی ایک آیت مقدسہ تسا احباب دے سامنے پڑھیے اور اس دے نال نبی علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث پاک پڑھیے۔ میری دعا ہے کہ اللہ مالک العلام مینوں حق اور سچ بیان کرن دی، پھر میرے سمیت سانو سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے اور یہ مہینہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دے نال منسوب کیتا جاتا ہے کہ آپ علیہ الصلوۃ والسلام دی آمد ہے۔ اس بات اندر جتنے مؤرخین نے، جتنے محدثین نے، جتنے شیوخ نے، جتنے ائمہ گزرے نے، سب دا بالاتفاق اس بات تے اجماع ہے کہ 12 ربیع الاول کہ جس دن اسی نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت تے معاملات کرنے ہاں، اندر اختلاف ہے، کسی نو صحیح معلوم نہیں، کئیاں نے 9 لکھے ہے، کئیاں نے اے مہینے دے اندر آپ دی ولادت آپ دی ولادت ہے اور سوموار والے دن ہی آپ دی وفات ہے۔ اس اندر دن اندر کوئی اختلاف بھی مکتبہ فکر دے نال تعلق رکھنے والا عالم ہے، سب دا اس دے اندر اتفاق ہے کہ 12 ربیع الاول نبی علیہ الصلوۃ والسلام دی رحلت دا دن ہے۔ اس دے اندر کسی دا اختلاف ہے ہی نہیں۔ یہ تے پک ہے کہ 12 ربیع الاول نبی دا دن ہے، وفات دا دن ہے، اس اندر کسی دا اختلاف ہے ہی نہیں۔ کسی بھی مکاتب فکر اندر اختلاف ہے، وفات اندر کسی دا اختلاف نہیں۔ ہون سمجھدار جو لوگ نے وہ اس نتیجے تے پہنچتے ہیں کہ اے بات تے پکی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی 12 ربیع الاول اے تاریخ ایسی ہے کہ آپ دنیا تو رحلت فرما گئے۔ اور مدینے دے حالات کیا سن، ازواج مطہرات دے حالات کیا سن، صحابہ دی کیفیت، نبی علیہ الصلوۃ والسلام جدو دنیا تو پردہ فرما گئے کیا سی۔ اماں جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا، چونکہ آپ دی ایک ہی بیٹی اس جنتی عورتاں دی سردار رضی اللہ تعالی عنہا، انہاں دی کیفیت کیا ہے کہ اپنے بابا دی رحلت دے، اج دے مسلمان دی کیفیت کیا ہے، بس اسی اے بات اپنے ذہن اندر رکھنی ہے۔ اور دوسرا اج دے میرے مضمون دا رخ ہے کہ صرف نبی علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نہیں، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ بن مریم علیہ الصلوۃ والسلام تک جتنے انبیاء آئے نے اللہ دی طرفوں مبعوث کیتے گئے، انبیاء مشن لے کے آئے نے یا جشن لے کے آئے نے، اے تواڈے سامنے میں رکھنا ہے۔ پہلا رخ اپنے ذہن اندر یہ رکھنا ہے کہ کسی بھی مکتبہ فکر دے علماء دا اختلاف نہیں کہ آپ علیہ الصلوۃ والسلام دی 12 ربیع الاول نو وفات پکی ہے، اس اندر شک کی کوئی نہیں، کسی بھی مذہب دے نال کوئی تعلق رکھنے والا ہے، بلکہ ان دی دلیل انج لے لو جڑے ساڈے پرانے بزرگ نے نا، کوئی 50 سال تو اوپر جنہ دی زندگی ہے انہاں نو علم ہے اج تو 35-40 سال قبل نا ان نبی علیہ السلام دی 12 ربیع الاول دی تاریخ نو 12 وفات منائی جاندی سی، 12 وفات، 12 اجے بھی کئی اشتہارات موجود ہوں گے، 12 وفات منائی جاندی سی۔ پھر یہ جڑے علماء پیٹ دے پجاری وہ بہ گئے، انہیں کہا یار اسی نہیں عجیب ہاں، 12 وفات منانے ہاں تے او سانو لبنا نہیں، کھان پین تے نظرانے نہیں لبنے، کہ وفات ایک غم دا دن ہوتا ہے، کیوں نہ ہوئے اینو اسی میلاد دے نام تے منسوب کیتا جائے۔ انہاں اپنی طرفوں
وفات نو کاٹ کے میلاد دا نام دے دیتا ہے کہ جو تاریخ دے اندر ذخیرہ احادیث پڑھ لو، سیرت دیاں کتاباں پڑھ لو، تفاسیر پڑھ لو، کدے بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پکی بات نہیں کہ آپ علیہ السلام دی ولادت دی کیڑی تاریخ ہے۔ ہاں دن متعین ہے، دن وقت دا پتہ ہے، دن دا پتہ ہے، سوموار دا دن ہے، ادھروں آسمان دا سورج طلوع ہو رہا ہے، ادھروں کائنات دا عظیم پیغمبر دنیا تے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ اور اگلی یہ سمپل جی بات ہے کہ انبیاء آیا کہ جشن لے کے آئے نے یا مشن لے کے آئے نے؟ جشن پہلے سن لو، لفظ جشن یہ اتنا بازاری لفظ ہے، اے ہن سن دے جایا جے تے جڑے اس بات دے اندر ملوث نے نا، اے میں بڑے ہوش و حواس نال چند گلاں کرنیاں نے، اے نہ سمجھیا جے کہ جذباتی گلاں نے یا اسی نہیں مناندے تے پڑھاس کر رہے ہیں۔ اے میرے ہاتھ اندر قرآن ہے، اللہ دی قسم میں اپنی اصلاح دا بھی طالب ہاں، تہاڈی بھی اصلاح کرنا چاہنا، کوئی کسے نال لڑائی نہیں، کوئی کسے نال کوئی تعصب والی بات نہیں، ایک تعصب تو ہٹ کے نیوٹرل بات کرنا چاہنا کہ اج دا مسلمان اصل دین نو چھڈ کے خرافات اندر کیوں پہ گوتے کھا رہا ہے، اور یہ بڑھتی جا رہی ہے، دن بہ دن بڑھتی جا رہی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے نام دے نال جشن دا لفظ جشن عید میلاد النبی یہ لکھیا جاتا ہے نا، عام اشتہارات سارے معاملات۔ جشن ایک فارسی تے اردو دا لفظ ہے بازاری جن دا معنی ہے کودنا، نچنا، ٹپنا۔ تسی کڈ لو کوئی مترجم نکال لو، جشن دا ترجمہ نکالو، کودنا ٹپنا، بے ہودگی والیاں باتاں کرنیاں۔ مینوں اے دسو اے لفظ جڑا کائنات دا سب تو اعلیٰ نبی بن کے آئے، اس نبی دے نام دے نال پہلے مینوں اے دسو اے نام ملانا، اے لفظ دا استعمال کرنا درست ہے؟ آپ دی گستاخی نہیں؟ بولتے نہیں؟ نبی علیہ السلام دی گستاخی نہیں؟ ایڈی وڈے نیر یار، گستاخیاں دن بہ دن آپ کرتے جا رہے ہو، فتوے ساڈے تے لاندے ہو، اسی حق بھی بیان۔ اچھا مینوں یہ دسو انبیاء نو کیوں قتل کیتا گیا؟ کئی ایسے انبیاء جنہاں نو قتل کیتا گیا ہے، اس وجہ تو ہی انبیاء حق بولدے سن تے کئیاں نو حق قبول نہیں، کئیاں نو حق ہضم نہیں ہوندا، بالآخر قتل دے در پے ہو گئے۔ انبیاء نو بے دردی نال قتل کیتا گیا ہے۔ ساڈا معاشرہ کس طرح بنا دیتا گیا ہے اے جشن دے حوالے نال کہ حق بات کرن تو بھی لوگ ڈردے پے نے کہ جیڑا صحیح گل کرے گا فتوے انہیں دے۔ دین کوئی آوارہ نہیں، دین ایک پختہ ہے، مکمل ہو گیا ہے، دین دا پیرا اللہ کر رہا ہے، نبی علیہ السلام دے سینہ پاک دے دین نازل ہویا ہے۔ یار ذخیرہ حدیث اندروں، قرآن اندروں، حدیث کتب احادیث دے اندروں جشن دا لفظ دکھا دیو مینوں، ایڈا جو مقدس لفظ ہوندا استعمال تا ہوندا، اور کوئی لفظ جشن دا مینوں دکھا دیو۔ ہن ہور آسان کر دیاں، کم از کم تسی دھونا لانیاں پتہ لگے اے گل جڑا اج دا موضوع ہے تھوڑا ایکٹیو ہو کے سنن والا ہے۔ چلو ہور آسان کر دیے، چوں اماماں نو سارے مکاتبے فکر دے علماء مندے نے، امام ابو حنیفہ، امام شافعی، احمد ابن حنبل، امام مالک رحمہم اللہ، اللہ چوں دیاں قبراں نو نور نال منور فرما دے، چارے اماماں تو جشن دا لفظ ثابت کر دیو۔ اوے ہور آسان کر دیاں، ایتھے ہی جے انہاں دے بانی امام احمد رضا بریلوی انہاں تو جشن دا لفظ ثابت کر دیو، انہاں بھی استعمال نہیں کیتا۔ ایڈا وڈا نیر، اینا وڈا دھوکھا دیندے ہو عوام نو، بازاری لفظ نچنا، کودنا، ٹپنا، جن دا ترجمہ اتنا بازاری ترجمہ ہے، اس لفظ نو نبی علیہ الصلوۃ والسلام دے نال ملانا سب تو پہلی گستاخی ہے۔ اور آگے آ جائے، چلو یہ گلاں ہوندیاں رہن گیاں، بہرحال میں گل نو آگے توراں کہ نبی علیہ السلام دی ذات پاک دنیا اندر آئی، آپ علیہ الصلوۃ والسلام دنیا اندر آئے، جشن لے کے آئے نے یا مشن لے کے آئے نے؟ کوئی بھی نبی، حضرت نوح علیہ السلام تو پڑھو حضرت عیسیٰ علیہ السلام تک، کوئی بھی نبی، ہر نبی مشن لے کے آیا ہے، ہر نبی دعوت لے کے آیا ہے، ہر نبی فکر لے کے آیا ہے، ہر نبی اللہ دا پیغام اپنی عوام تک پہنچان واسطے آیا ہے۔ کوئی ایک نبی اور جشن نہیں لے کے آیا، کوئی ایک نبی گلی بازار سجان واسطے اور ایسے واسطے ڈھولاں دی تھاپ تے نچن نچان واسطے اپنی عوام نو لگان واسطے نہیں آیا۔ جننے نبی آئے نے
دعوت لے کے آئے نے، مشن لے کے آئے نے، فکر لے کے آئے نے، رب دا پیغام لے کے آئے نے۔ چلو تے پہلے انبیاء نے نا اسی سلام دی ذات پاک اللہ سبحانہ و تعالی نے ہے بھی دن جمعہ دا خطبہ جمعہ سورہ الجمعہ، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے 28واں پارہ سورہ جمعہ تے دوسری آیت پا کے اللہ نے نا اپنے محبوب نبی دے بارے فرمایا، او میرے بندیو میں اپنے پیغمبر نو دنیا اندر بھیجیا ہے، میں اپنے رسول نو، اپنے نبی نو، اپنے حبیب نو دنیا اندر بھیجیا ہے۔ اللہ جی کی لے کے آئے نے؟ سبحان اللہ، اللہ تہاڈا نبی کی لے کے آیا ہے؟ کیا پیغام لے کے آیا ہے؟ فرمایا پڑھو رب دا قرآن، میں رب نے ہر مسئلے وعدے بیان کر چھڑے نے، کسی مسئلے نو چھپایا ہی نہیں، میں رب نے مسئلے وعدے بیان کر دیتے نے۔ اللہ جی سیال کوٹی یہ پوچھنا چاہتے نے، یہ تو دن ب دن ودتے جا رہے نے، بینڈ باجائے اور سب کچھ جشن دے نام تے جو خرافات ہو رہی ہے، کسی دے اگے لکی چھپی بات نہیں، ہر بندہ جانتا ہے۔ لیکن آؤ دیکھیے پیغمبر علیہ السلام کیا لے کے آئے نے، آپ دی آمد دا مقصد کیا ہے، تے جڑا عقل مند ہے نا وہ نبی علیہ السلام دی آمد دے لڑی چل رہی ہے۔ حضرت اسماعیل تے حضرت ابراہیم علیہ السلام ہے اللہ دا گھر تعمیر کر رہے نے، بیت اللہ نئے سرے تو تعمیر کر رہے نے۔ جدوں رب دا گھر بن گیا ہے، اس تو وڈا کائنات اندر اور کوئی رب دا گھر ہی نہیں۔ بیت اللہ جڑا پہلا گھر بنے، اللہ سب نو لے جائے، جاگ دی اللہ سب نو لے جائے، اللہ تانوں مکے لے جائے، اللہ مدینے لے جائے، اللہ میرے تواڈے دلاں اندر کتاب و سنت دا پیار پیدا فرما دے، اللہ سانو خرافات تو محفوظ فرما کے آئے میرے پیغمبر نے اللہ دا قرآن پڑھ رب دا پیغام پڑھے ہے لوگاں تک، اور اے پیغام الہی پہنچایا ہے۔ معلوم کیا کہ میرے پیغمبر بولو جڑے ستے نے ذرا ہاتھ کھڑے کرو، بڑے میں ویکھ رہا ہاں ستے ستے، ذرا جاگو یار۔ میرے نبی اے جدو امت پڑھے لکھے سو گئے نا پھر اس طرح دی خرافات ہوندی رہ گئی۔ او جاگو، جاگن دا وقت ہے، انہاں لوگاں نو اچھے طریقے نال بچاؤ۔ او یار ساڈے ویر نے، ساڈے بھائی نے خرافات دے اندر مبتلا ہو رہے ہو، کروڑوں اربوں روپیہ پیسہ خرافات دے اندر خرچ پہ کر دے ہو۔ میرا نبی انج فضول یاد دے اندر اب اپنی امت نو لگان واسطے نہیں آیا، تو اپنی امت نو بچا کے آیا ہے۔ محمد دے فرمان صلی اللہ پھر محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم آپ آئے، گل ہور آسان ہو جائے۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ ہوئے ہرکل دے دربار تے دربار لگ گیا ہوتا، بیت المقدس اندر آئے جدوں حجے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا تے ایک نبی آیا ہے، ماذا یامرکم، توجہ ہے ہونا ہے، گوٹے چھوٹے چھڈو کتے نہیں جاندے، اے ذرا چکنے ہرکل پوچھ دے ابو سفیان کو کہ جو نبی مکے حکم کی دیندا ہے اپنی قوم نو، اون دی دعوت کیا ہے، اون دا پیغام کیا ہے، کی لین آیا ہے دعوت۔ اس وقت ابو سفیان مسلمان نہیں ہویا، حالانکہ وہ غلط بیانی کر سکتا سی، ایسا صلی اللہ علیہ وسلم کہ غیر بھی آپ دی تے ابو سفیان پتہ کی آندا ہے، اے ہرکل بادشاہ بھاویں اسی اون دی دعوت نو مندے نہیں، دعوت بڑی سچی ہے، آئے ہائے ہائے کیا لے کے آئے اون دی دعوت، اس نبی دی دعوت جشن منانا نہیں، ڈھول دی تھاپ تے مولویاں نو نچانا نہیں، عوام الناس کرنا نہیں، اس دی دعوت کیا ہے۔ ابو بندے تے ایمان نہیں لے آئے، بخاری دے الفاظ آندے نے اور نبی دی دعوت کے
دی دعوت دے او عبود بی شیعہ، اور نبی آمدہ ایک اللہ دی عبادت رہو. ہر قبیلے نے اپنا اپنا الگ بت بنایا ہے. عبد اللہ ولا تشرکوا بہ شیئا، اللہ ہے، اکیلا ہے اور ان کا کوئی شریک نہیں. وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ، نبی یہ آمدہ ہے اپنے باپ دادا دیاں گلاں چھڑ دیو. جیڑا تہاڈا باپ دادا پہلے گمراہ سی، اے جیڑی تہاڈے وڈے کردے رہے تے ہن تو آ گیا تے ساڈے وڈیاں دیاں گلاں تو ہی ہٹانا ہے. جویں اسی نا کئی گلاں او سیاںیاں دا کہنا ہے دی گلاں چ رہنا ہے. عام ساڈا محاورہ ہوندا نا، او سیاںیاں نے جڑی چنگی گل نہیں تے دھکے نال سیاںیاں نے انج کہتے. سیانے پہلے کہڑے سائنسدان جمے سن، سادہ لوگ سن بیچارے. اگر کوئی عقل دے مطابق نہیں، شریعت دے مطابق کوئی گل نہیں تے اسی نہیں مننی. شریعت دا اے ہی تے بہت بڑا تمغہ امتیاز ہے. نبی علیہ السلام نے فرمایا کسے دی گل نہیں مننی جس گل دے اندر اللہ اور اندے رسول دی نافرمانی ہوندی ہوے، او بھاویں سکا باپ بھاویں ماں ہے. تے ہون ابو سفیان آمدہ ہے وہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایوی قول ہے وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ، اور لوگوں اپنے باپ دادا دا طور طریقہ چھڑ دے ہو کہ ساڑھے باپ دادا بدھ دے پجاری تے ہون تسی سانو بتاں تو بچان دے پے ہو. اور نبی کہندہ ہے اپنے باپ دادا دیاں گلاں چھڑ دے ہو، ایک کلے رب دی عبادت کرو. وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ، اور نبی نماز دا حکم دیندہ ہے، پاکیزگی دا حکم دیندہ ہے. وَالصِّدْقِ، اور نبی سچائی دی دعوت دیندہ، جھوٹ نہیں بولنا، دغا نہیں کرنا، جھوٹ نہیں بولنا. وَالْعِفَافِ، اور نبی پرہیزگاری دی گل کردا ہے، اور نبی بدکاری تو بچاندا ہے، اور نبی بے حیائی تو بچاندا ہے، اور نبی زنا تو بچاندا ہے. وَالصِّلَةِ، اور نبی صلہ رحمی دا حکم دیندا ہے، رشتہ داراں نال اچھا سلوک، ہمسایاں نال اچھا سلوک، ساریاں نال اچھا سلوک کرنا ہے. میں اور نبی دی دعوت دے وے لوگوں باپ دادا دی تقلید نہیں کرنی، کسے بڑے دی تقلید نہیں کرنی. مینو رب نے پیغمبر بنایا، مینو رب نے رسول بنایا. والذی ارسل رسولہ بالہدی، واہ قرآن تیرے تو جیندی وار دیواں، کیا پیارے انداز نال سمجھایا. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ویظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. نبی علیہ السلام دی دعوت، پرہیزگاری دی دعوت، صلہ رحمی دی دعوت، نماز دی دعوت، ایک رب دی عبادت دی دعوت. اللہ اکبر کبیرہ. ہن اے بادشاہ گلاں پیا سندا ہے تے بالآخر نتیجہ بادشاہ نے اگر اس نبی دے کول ہوندا جس نبی دی دعوت ایڈی سچی ہے، جس نبی دا مشن ایڈا پکی ہونی ہے، اگر میں اس نبی دے کول ہوندا اس محمد دے پیر دھوندا. اللہ اکبر. غیر بھی مننے، او میرے پیغمبر دی دعوت نو سن کے غیر سرکار دے پیر دھون واسطے تیار. لغسلت ان قدمی، بخاری دے الفاظ، میں اس پیغمبر دے پیر دھوندا. ایڈی پکیزہ دعوت جو نبی لے کے آیا ہے. اج دا مسلمان پیغمبر دا مشن تے او دعوت چھوڑ کے خرافات اندر مبتلا ہو رہے ہو. سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے. ڈوب کے مر جا، تو اس اندر سارے صحابہ دی گستاخی کر دیتی ہے. ہن یار نیوٹل ہونا جے تانوں رب دا واسطہ، جے میں تانوں اللہ دی قسم اٹھا کے کہنا اس جملے دے اندر صحابہ بچے نے، توتے ہی بہ گئے پھر اپنا جشن نہیں منایا. نہ نبی بچیا نہ کوئی صحابی بچیا. اس جملے دے اندر گستاخی دے فتوے ساڈے تے سانو ساڈیاں بھی خالی نے. ایڈا وڈا دین تے ڈاکا مار کے تے پھر فتوے لگاؤ گستاخی دے.
سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں۔ اللہ میری توبہ، اور میرے بھائی جو تو خوشیاں منا رہے ہیں نا، یہ خوشی صدیق اکبر بھی نہیں منائی، خلفاء نے نہیں منائی، صحابہ نہیں منائی، تابعین نے نہیں منائی، تبا تابعین نے اس انداز نالے خوشی نہیں منائی جو تسی مروجہ جشن عید میلاد النبی دے معاملات کر رہے ہو۔ اور آگے آؤ منائی جنج تسی پہ کر دے ہو، اور تاڑے وڈے امام احمد رضا خان نے انج نہیں منائی، اور کسے گھڑے دے تے ٹکن بن جاؤ، اور ساڈی نہیں اپنے دی تے منو۔ ایڈے بے لغامے ہو گئے، اتنے آوارہ ہو گئے، نہ قرآن دی منو، نہ حدیث دی منو، نہ صحابہ دی منو، نہ اپنے دی منو۔ یار کنہ نو سنائیے گلاں؟ کفر مسلمانہ تے اکٹھا ہو گیا، بے سال کفر سارا اکٹھا ہو گیا، سارا کفر اسلام نو مٹان واسطے اکٹھا ہو گیا۔ اسی کنہ گیر ہوئیے، اسی خرافات اندر اپنیاں زندگیاں برباد کر رہے ہیں، ساڑیاں اپنیاں لڑائیاں نہیں مکن رہیاں۔ اسی خاک لڑنا ہے انہیں کفر دے نال، اسی جہاد خاک کرنا ہے کہ اپنے کروڑوں روپے پیسہ خرافات دے اندر خرچ پہ کرنے ہیں، اور جڑا مومن بندے دے اندر شرک آ جائے، جس مسلمان دے اندر بدعت آ جائے، وہ تے ویسے ہی کمزور ہو جاندہ ہے، وہ لڑن دا قابل قد ہے، وہ تے گھر جوگا نہیں، وہ باہر کافراں نال کیویں لڑے گا؟ گل پہ کر دے ہو جی اسی مسلمان بڑے بہادر، اسی لڑاں گے، کچھ نہیں، ساڑیاں اپنی ہی لڑائیاں نے۔ اسی تے نبی علیہ السلام دی دعوت نو داغدار کر دیتا ہے۔ میرے پیغمبر ایک کم کرنے واسطے نہیں ہے جو کم اج دا مسلمان پیا کردا ہے۔ خدا دی قسم اگلی گل سناواں، رونا نہ آئے تے کی کریے؟ اللہ مالک الالام دی قسم ہے، میرے ویر نے دسیا، میں بتاتے خود سنیا بھی ہے، خدا دی قسم میں ڈر لگ گیا سی کہ آسمان ہی نہ گر جائے۔ اے بینڈ باجے دے اندر باقاعدہ، بینڈ باجے دے اندر باقاعدہ، میں نے دسو سب تو افضل ذکر اے کلمہ طیبہ ہے کہ نہیں؟ لا الہ الا اللہ۔ اب بولو یار، افضل ذکری لا الہ ہے بھی حدیث۔ ہن بینڈ باجا، بینڈ باجے دے اندر موسیقی دے اندر کلمہ پڑھیا جا رہا، اللہ میری توبہ۔ یہ کون پوچھے نہ مولویاں نو، ٹگیاں نو بھی انجی ہار پائے نے اوویں دے، مولویاں نو اوویں دے ہار نہ ٹگے دا پتہ لگدا نہ آوارہ مولویاں دا پتہ لگدا ہے۔ اور ظالموں تسی دین اتنا بدنام کر دیتا ہے کہ موسیقی تے کلمہ طیبہ پڑھیا جا رہا، رب دا آسمان نہ پھٹ جائے۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم جس نبی دے بارے آمینہ دے لال علیہ السلام نے مسند احمد دے اندر اور ذخیرہ حدیث دے اندر روایت موجود ہے، حضرت ابو امامہ رضی اللہ تعالی فرماندے نے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ بعثنی رحمت للعالمین، اللہ پاک نے میں نو بھیجیا دنیا اندر رحمت بنا کے بھیجے ہے، وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ اس پیغمبر فرماندے نے بھیجے ہے۔ اور اگلی گل وَأَمَرَنِي رَبِّي عَزَّ وَجَلَّ بِمَحْكِ الْمَعَازِفِ، حدیث پاک سنت دے نال آقا اللہ نے میں نو حکم دیتا ہے، میرے پیغمبر فرما رہے ہیں گلہ سناتے ہیں، وَأَمَرَنِي رَبِّي عَزَّ وَجَلَّ، میں نو اللہ مالک الالام نے حکم دیتا ہے جا رہے ہیں، اور نبی علیہ السلام دی ذات ہے، آقا فرماندے نے مینوں رب نے حکم دیتا ہے بِمَحْكِ الْمَعَازِفِ، اے موسیقی دے جننے آلات سونے ہاتھ توڑ دیو، موسیقی حرام کر دیتی ہے، موسیقی توڑن واسطے آئے، وَالْمَزَامِيرِ، اے طبلہ تے ڈھول باجے سرنگیاں نبی علیہ السلام آئے، انہاں سب نو توڑن واسطے آئے نے، شیطانی آلات توڑن واسطے آئے نے، رحمان جوڑن واسطے آئے نے، شیطانی آلات توڑن واسطے آئے نے، والاوثان، میرے پیغمبر آئے بتاں نو توڑن واسطے مٹان واسطے آئے نے، وَأَمْرَ الْجَاهِلِيَّةِ، جاہلیت سارے کم میرے پیغمبر ختم کرنے واسطے آئے نے، میرے پیغمبر آئے، اے موسیقی دے آلات توڑن واسطے آئے، ڈھول باجا گاجا توڑن واسطے آئے، میرے پیغمبر موسیقی تو ہٹا کے رب دے قرآن نال جوڑن واسطے آئے۔ یتلو علیہم آیات ہی، رب دے قرآن نے فرمایا میرا نبی آیا رب دیاں ایتاں لوگاں تک پہنچانے واسطے آیا۔ اچھا موسیقی باجا گاجا تمام موسیقی دے آلات میرے پیغمبر توڑن واسطے آئے نے،
جس کام نو میرا نبی توڑن واسطے آیا ہے. اج دا مسلمان محبت دے اندر اینا اندھا ہو گیا ہے, اج دا مسلمان محبت دے اندر اتنا کم عقلا ہو چکے ہے کہ لیا جا رہا ہے. اس تو بڑا اور کیا گستاخی ہو سکتی ہے؟ مینوں ہن ساڈیاں جنانیاں بھی کتھے گھر رہندیاں نے, ہن جنانیاں بھی اگے نے, وہ بھی جلوس دے اندر آ رہی نے. محبت دا سب تو بڑا ثبوت ہے 12 ربیع الاول آ جائے, بازاراں بناؤ سنگار کر کے آ جان, اور اے جا کے پھل تیار ہو کے آ جان. اے تیار ہو کے آ رہی ہیں بیوٹی پارلر تو من اے بیوٹی پارلر تو تیاریاں کر کے آ رہی ہیں, بن سور کے آ رہی ہیں کہ جی اسی نبی علیہ السلام. عورت نو رکھے, عورت دی عزت چار دیواری اندر, عورت دی عزت پردے اندر, عورت دا وقار پردے اندر. اس عورت نو بے پردہ کر کے اگے ود گئیاں عورتاں. میرے کو کلپ موجود نے, اہی کچھی گل نہیں کرنی, کلپ موجود نے, میں دکھا دیاں گا. ہون کئی عورتاں ایسیاں نے, ایسیاں عورتاں بن سبر کے اور اے بیوٹی پارلروں جا کے تے نعتاں پڑھنیاں نے, نعتاں عورتاں نعتاں پڑھن رہیاں نے, نال اپنیاں ویڈیو بنا کے نعتاں پڑھ رہیاں نے, سرکار کی آمد مرحبا تے عورتاں جھوم رہیاں نے. مینوں اے دسو میرے محمد نے چیزاں نو ختم کیتا؟ اج دی عورت, اج دا مسلمان انہاں چیزاں اندر مبتلا ہو کے یار محبت دا دعویٰ نہیں. جے اے ہی محبت دا دعویٰ ہوندا, اے ہی محبت دی دلیل ہوندی, سب تو پہلے اگر سرکار نال محبت کرن والے نے تے صحابہ نے, صحابہ اے کام کر دے. جی اونا نہیں کیتا, تانوں کنے کوئی نویں وحی بھیج دیتی کہ اے کام نے کیے؟ اللہ اکبر. کی کریے یار؟ ہن اینی بھی گل نہ کریے تے اسی مجرمہ قیامت والے دن رب نے پکڑ لینا ہے کہ تینوں رب نے دین دیتا, تو حق بیان کیوں نہ کیتا؟ یہ ساڈا حق ہے, ساڈا فرض ہے. حقائق سامنے لے کے آئیے, ماننا نہ ماننا اور بھائیو تہاڈا کم ہے. اسی شیشہ سامنے کر دیتا ہے, آگے تہاڈی مرضی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے, دنیا دے اندر آئے نے. آقا علیہ الصلوۃ والسلام میرے دوستو اے موسیقی نو توڑن واسطے آئے نے. چلو میں بخاری دی روایت پڑھ لاں. حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ السلام دی حدیث, لا یکونن من امتی اقوام, آقا فرماندے نے میری امت دے اندر کچھ لوگ ایسے آن گے جڑے ریشم نو حلال سمجھن گے, شراب نو حلال سمجھن گے. اللہ اکبر کبیرہ. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رب انہاں لوگاں نو زندہ ہی دفن کر دے گا جڑے ایویں دے کم کردے نے. آئے دن زلزلے, کل پرسوں دی گل ہے, زلزلہ پھر آیا. مسلمان تو کیوں نہیں ڈردا؟ اور رب اس بات تے قادر ہے, ایک سیکنڈ تو پہلے تینوں زمین اندر زندہ دفن کر دے. تینوں کوئی نکالن والا نہیں, کوئی بندے نو بچان والا نہیں. اور کیوں اللہ نے قرآن دی واضح پہ مخالفت کرنا ہے؟ تینوں کیوں نہیں ڈر لگدا؟ تو کیوں نہیں پیغمبر علیہ السلام دی محبت نو سمجھدا؟ آپ دی محبت دا معیار کیا ہے؟ آقا فرماندے نے اللہ انہاں نو زندہ دفن کر دے. تے دوسرا گروہ ہے جڑا میرے پیغمبر نے فرمایا وَيَمْسَخُ آخَرِينَ قِرَادَةً وَخَنَازِيرَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. آقا فرماندے نے او گروہ جڑا موسیقی نو حلال سمجھن والا, باجے گاجے نو حلال سمجھن والا, موسیقی دی تند تے مست ہون والا, میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں ڈرے وے رب انہاں دیاں شکلاں بندر تے خنزیر دیاں نہ بنا دے. ایک موسیقی عام سننا حالانکہ وہ بھی گناہ ہے, حالانکہ وہ بھی کبیرہ گناہ ہے. ایک نبی دے نام تے موسیقی تے باجے گاجے وجانا وہ کڈا وڈا گناہ ہوئے گا. اور تہاڈے سیال کوٹ دے اندر تے بینڈ باجا نکلدا ہے, تانوں نہیں پتا بھلا نکلدا ہے کہ نہیں؟ یار تسی بول دے کیوں نہیں؟ بولن میں ڈیا وا, پھڑنا مینوں کسی نے ڈری, تسی جا رہے ہو. بینڈ باجا نکلدا ہے کہ نہیں؟ اور یار اللہ دے ہاں سرخرو ہونا چاہندے ہو کہ بینڈ باجا نکلدا ہے کہ نہیں؟ نبی دے نام تے نکلدا ہے. باہر والے بھی بولو نکلدا ہے کہ نہیں؟ نبی دے نام تے نکلدا ہے. ڈانس ہوندا ہے کہ نہیں؟ پھر ایتھے نعتاں پڑھیاں جاندیاں کہ نہیں؟ اس تو بڑی گستاخی کیا ہے,
اس تو بڑی گستاخی کی ہے پیغمبر دے نام تے موسیقیاں بجاندے ہو, نبی دے نام تے ڈھول دی تھان تے نچدے ہو اور انہاں لڑکیاں نو گمراہ پہ کردے ہو. مر جانا ہے, قیامت والے دن نکھیڑے ہو جان گے جدو میرے پیغمبر فرمان گے اللہ پہلے انہاں لوگاں نو تے پچھو نا میں نبی موسیقی باجے گاجے توڑن واسطے آیا, اے میں نبی دا نام موسیقی دے لیندے رہنے, کون بچائے گا؟ بہرحال میں جڑی گل کرنا چاہنا وا, میرے پیغمبر آئے نے انہاں چیزاں نو ختم کرنے واسطے آئے نے. چلو میں حدیث ابو داؤد دی سناواں تے بخاری دی. ایک دفعہ نبی علیہ السلام اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا, اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کول گئے ملن واسطے. آمینہ دے لال علیہ السلام اپنی بیٹی نو ملن واسطے گئے. تواڈے سارے دی توجہ میرے ول ہوئے, اپنی بیٹی نو ملن واسطے گئے جڑے میرے پیغمبر دی لختے جگر ہے, آمینہ دے لال علیہ السلام دے دل دا ٹکڑا ہے. آپ علیہ السلام اپنی بیٹی دے کر گئے نے, کی ویکھے دروازے دے اندر ایک قیمتی پردہ لگے ہے, دھاری دار پردہ لگے ہے, کپڑا لٹکیا ہوا ہے. میرے پیغمبر نے اندر قدم رکھیا ہی نہیں, او نہیں واپس مڑ گیا. اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ چلیا, بڑیاں پریشان ہوئیاں. سیدنا علی آئے نے رضی اللہ تعالی عنہ, آپ دے سر تاج آئے, آپ دے شوہر آئے, آ کے فرماندیاں نے اما جان اے علی رضی اللہ تعالیٰ نے میرے سرتاج میرے بابا جی کر اندر آئے سن, اللہ خیر کرے مینوں مل کے نہیں گئی ویپے ہی واپس مڑ گئے نے. اے علی پیارے جاؤ نا میرے بابا جی نو پوچھو نا کی بنے ہے, مینوں ملن تو بغیر ہی چلے گئے. حالانکہ انج میرے بابا نے کدی بھی نہیں کیتا, میرے بابا مڑ گئے مینوں ملن تو بغیر. حضرت علی رضی اللہ تعالیٰ نے آ جاندے نے, آگے فرماندے نے محبوب سونیا تہاڈی بیٹی بڑی پریشان ہے, تسی گھر دے دروازے گئے ہو تے اندر داخل نہیں ہوئے, ویسے ہی واپس آ گئے ہو, کی گل ہے؟ تے میرے آقا نے فرمایا کن کھولو سیال کوٹیو, او پیغمبر دا کلمہ پڑھن والے ہو خدا را ہو سے نہ کھلو, اینے مست نہ ہو جو محبت دے اندر رب دے مجرم نہ بنو, اپنیاں قبراں کالیاں نہ کرو کتے محبت دے اندر اللہ دے مجرم نہ بن جایا جے. میرے پیغمبر نو دنیا نال کیا, میرے پیغمبر نو دنیا نال کیا پیار. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میری بیٹی دے گھر دے دروازے تے قیمتی پردہ لٹ گیا. تے آقا فرماندے نے مالی والی دنیا, اے علی مینوں دس بھلا میں محمد نو دنیا نال کی ہے, مینوں دنیا نال کوئی پیار نہیں. حضرت علی نے فاطمہ ہوندیاں نے علی پیاریا میرے بابا کول چلے جاؤ, ابو جی مینوں کی کرنا چاہیے, ابو جی تسی ناراض ہو گئے تے ساڈی دنیا چلی گئی, ساڈی آخرت چلی گئی, ابو جی آرڈر کرو کی ہونا چاہیے. میرے پیغمبر نے فرمایا علی پیاریا فلاں گھر اس پردے دی ضرورت ہے ادھر بھیج دے. عمر حدیث دے راوی نے نبی علیہ السلام جدوں مڑ گئے تے آمینہ تے لال علیہ السلام نے حضرت علی پاک آ جاندے نے, آ کے آندے نے سونیا تہاڈی بیٹی پریشان ہے مل کے نہیں گئی. میرے آقا فرماندے نے علی مینوں دنیا نال محبت نہیں, میری بیٹی تے گھر اندر قیمتی پردہ لٹ گیا ہے, اے پردہ فلاں فلاں گھر اندر بھیج دیو. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے کپڑا اتارے ہے, اتار کے فلاں گھر اندر بھیج دیتا ہے. ان سوال سیال کوٹیو تہاڈے کولے سارے تاثر دی اینک اتار کے مینوں جواب دے آ جائے. جس پیغمبر نے ایک پردہ دیکھے ہے وہ کڈا کو پردہ ہوئے گا, 7-8 فٹ دا پردہ ہوئے گا, کوئی 4-5 فٹ چوڑائی, کوئی 7-8 فٹ لمبائی. اتنا پردہ قیمتی ویکھ کے میرے نبی اپنی بیٹی دے گھر اندر داخل نہیں ہوئے. تو گلیاں بازار اندر کروڑاں دا پردہ قیمتی ریشمی کپڑے لگائے, تو ایب کپڑے لگائے, تو جھنڈیاں لگائے, تو طرح طرح دے خرافات کر کے تے پھر مینوں دسو نا جیڑا نبی اپنی بیٹی دے گھر ایک پردہ ویکھ کے داخل نہیں ہویا, او ظالم تو کروڑاں روپے پیسے لائے داخل کر دے ہو. او میرا پیغمبر آیا
آیا میرا پیغمبر آیا ہے لوگاں دے دل و دماغ نو سجان واسطے آیا ہے قرآن حدیث دے نال سجان واسطے آیا ہے اس تو آگے اسی بڑھ گئے اسی گلی بازاراں اندر دینے کے نہیں بولو اور میں کوئی غلط بیان نہیں کرا بے شک میں نو پوچھے آجے روضہ رسول بنایا جاندہ ہے مسجد نبی بنائی جاندی ہے خانہ کعبہ بنایا جاندہ ہے مصنوعی خود بنا کے پھر جدو 12 ربیع الاول دی تاریخ گزر دی ہے پھر خود ہی مٹا اور نبی پاک دا روضہ میں بنا کے اور نبی علیہ السلام دا روضہ پاک جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے گھر تو لے کے میرے منبر تک جگہ ہی اللہ دی جنت دا ٹکڑا ہے اور رب دی جنت دے ٹکڑے دا عکس تو پلید گلی شک نہیں تینوں تے جتیاں دی کمی ہے نبی دا روضہ جو مسجد نبی دے اندر جس مسجد دا مقابلہ بولو نہیں اور نبیاں تو بعد میرے پیغمبر دی آخری مسجد اور مسجد نبی ہے جس مسجد نبی اندر روضہ رسول خود بنا کے خود ہی ٹھائی جا رہے ہو خود بنا کے خود ٹھا رہے ہو یہ مصنوعی بنا کے بازار سجا کے پھر بیبیاں بھی ایسیاں نے میں تے اس نوجوان نو اس والد نو اس خامد نو میں حیران ہاں کہ اینا تھندا و بغیرت ہو چکے ہے کہ ان دی بیوی ان دی بیٹی ان دی بہن او بن سور کے تے بازار اندر جا رہی تے گلیاں بازار اندر مصنوعی خانے کعبے تے مسجد نبی تے رشاں دے اندر پھر رہی ہے اس باپ دے دل تے ذرا بھی نہیں رینگ رہی کہ میری بیٹی بازار دی زینت بھر رہی ہے اس باپ نو پتہ میری بیٹی بن ٹھر کے جا رہی ہے نبی علیہ السلام نے فرمایا سب تو بدترین جگہ بازار ہے سب تو اچھی جگہ اللہ دے گھر ہے میرا نبی رب دے گھر دے اندر رونقاں لگان واسطے ہے بازاراں نو سجان واسطے نہیں آیا کدھر چلے گا یار اسی او جی حضرت صاحب گھر دے اندر پورا پڑدا ہے اللہ میں تے ٹس تو مس نہیں ہون دیندا تے 12 ربیع الاول اندر پتہ جے کدھر جاندیاں نے جنانیاں کون پوچھے گا نبی علیہ السلام دے صحابہ اور لڑے نے ہزاروں دی تعداد اندر دشمن تے صحابہ نے انہاں نو زیر کر دیتا ہے سب تو بڑی خوبی ہے کہ صحابہ اندر غیرت موجود سی صحابہ اندر غیرت والا مادہ موجود سی صحابہ دے اندر اے غیرت تقوی طہارت موجود سی جس قوم دے اندر غیرت ختم ہو جائے وہ قوم کمزور ہے وہ قوم مقابلہ نہیں کر سکتی اسی بلی مارن جوگے نہیں کھوکھلے دعوے نہ کرو پہلے آؤ اصل دین نو سمجھو جنہاں نے دین نو سمجھے ہیں جڑے اصل دین تے آئے نے رب نے انہاں دا غلبہ پاتا ہے میرے عمر رضی اللہ تعالی جنہاں دے کپڑیاں تے 17 پیبند لگے نے توجہ ہے او بھائیو توجہ ہے ذرا تو چکو توجہ ہی ہے نبی علیہ السلام دے وزیر ثانی حضرت عمر رضی اللہ تعالی تنہا اکیلے قمیض تے 17 پیبند لگے نے لیکن حضرت عمر رضی اللہ تعالی دا نام سن کے کیسر و کسرا جویں اج سمجھ لو اے امریکہ لے لو اسرائیل ظالم لے لو کیسر و کسرا حضرت عمر دا نام سن کے کپ کپا جاندے سن او کی وجہ سی میرے عمر دے اندر غیرت موجود ہے میرے عمر اندر دین موجود ہے توحید موجود ہے سنت دی دولت موجود ہے اج ساڈے اندر توحید بھی گئی سنت بھی گیا قبر چٹو اسی طرح دی بدعات اسی کرنے ہر سال 12 ربیع الاول اندر نواں تو نواں کٹا کھلدا ہے نویں تو نویں بدعات ایجاد کیتی جائے دی ساڈے تو امریکہ نے کٹا ڈرنا ہے ہن اگلی گل تانوں سنا دیاں بولو تانوں بھی میں بلاواں نہ سنا دیاں کلے مولوی نو جیلے ٹور دیندے پیچھوں پھر ویندے رہندے ٹھیک ہے مولوی کیتیاں نو پھڑیا ہے تانوں بھی نال ہی مل جانا ہے اوئے حق تے جیلے چلے جا کے اور چاہیدا کی ہے نبی گئے نے تانوں سناواں جتنی دین اسلام تے جتنے حملے ہوئے نے او پاویں مرزا قادیانی او پاویں بدعات دین دے اندر لے آئی گئی ہے یا دین اسلام اندر شرک لے آندا گیا ہے ان دے تانے بانے حضرت امام بہت بڑے شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ نے دین دا نچوڑ دا چھڑیا ہے انہوں نے کہا دین تے جننے حملے ہوئے نے او حملے کس طرح دین دے اندر توحید دے مقابلے اندر شرک آیا سنت دے مطابق اندر بدعت آئی ہے ختم نبوت دے مقابلے اندر مرزا کانا آیا ہے اے جننے حملے ہوئے نے فرماندے نے ان دے تانے بانے اے اسرائیل نال ملدے نے یہودی انہاں دے پیچھے جے اسرائیل انہاں دے پیچھے جے تانوں دلیل دے دیاں اور تازہ دلیل دے دیاں کئیاں نو چبے گا بڑا جڑا شیخ الاسلام دا لقب لے کے بیٹھا نا وہ یورپ دے پیراں چ پلن ڈیا ہے
फंडिंग उत्थे होंदी है, वो समझ गए हो कि नहीं? पता नहीं सियालकोटी तो बड़े एक्टिव ने, खरे की गल है, कोई ज़्यादा खाना खाए हो? हाँ महंगाई बड़ी हो गई वाकई, ये हुकूमत ने बोलन जोगा नहीं छड्या, सही बोलन डाया हो इन्हें बोलन जोगा। महंगाई बड़ी हो गई है, लेकिन असी नबी अली सलाम दे जश्न के नाम से असी करोड़ों रुपए पैसे ला रहे हैं, फजूल असी ला रहे हैं। किसी माड़े के घर राशन नहीं भेजना, करोड़ों रुपया पैसा गलियां बाजारां च लगा रहे हैं, उत्थे महंगाई याद नहीं आनी। वो असी भैड़े कम्मां ते खर्च करने हैं, जो अल्लाह उनके रसूल की नाफरमानी होएगी मेरे भाईओ, फिर माल च बरकत नहीं होंदी। माल च बरकत उदों ही होंदी है जिहड़ा बंदा खालस दीन ते चलदा है, वो भावें थोड़ा कमा लेगा, रब की तरफों बरकत के दरवाजे खुल जाए। अच्छा, बहुत वड्डी आलमी मिलाद करवाते हैं लाहौर के अंदर, बहुत वड्डी, करोड़ों रुपया पैसा खर्च होता, लाखों नहीं करोड़ों, तो फंडिंग कित्थों आउंदी है? असीं अल्लाह के फजल रहमत नाल कच्चियां गल्लां नहीं करते। और जिहड़ा पूरा साल सारी जिंदगी अपने बाल बच्चों को लैके यूरोप अंदर ते कदी पादरियां दे पैरां च बह रहा है, कदी यहूदियां दे पैरां च बह रहा है, ते जदों पाकिस्तान आए ते ए झूठे लुंडे आशिक हाँ जी शैखुल इस्लाम आ गए बमर। जो दीन ते हमले हुए यूरोप बैठा है, और जरा अंग्रेज़ों का खा रहा है वो तुहानू दीन दसेगा, जरा अंग्रेज़ों का खा रहा है वो तुहानू कुरान दसेगा, जरा अंग्रेज़ों का खा रहा है वो तुहानू हदीस दसेगा। रब्बे काबा दी कसम है, हक वही बयान करेगा जरा सूकी खा के बयान करेगा, हक वही बयान करेगा जिंदे दिल अंदर अल्लाह का डर है, और जिंदे दिल अंदर दुनिया की मुहब्बत है तुहानू हक नहीं दसेगा। हक हमेशा गुराबा न रहा है। मेरे पैगंबर ने क्यों फरमाया, अल्लाह गरीबां अंदर ही जिंदा रखी, गरीबां नाल मारी, क़यामत वाले दिन जन्नत अंदर गरीबां दा ही साथ है। हक ही वो बयान करते हैं। बहरहाल मैं दस रहा, मेरे पैगंबर अली सलाम है दावत लैके आए ने, मिशन लैके आए ने, जश्न लैके नहीं आए। मेरे पैगंबर नाल मुहब्बत नहीं, मुहब्बत के आए। सुनो हदीस, ला युमिनु अहदुकुम हत्ता यकून हवाहु तबअन लिमा जिअतु बिही। नबी अली सलाम ने फरमाया उन्नी देर तक बंदा मुसलमान नहीं जे हो सकता जब तक अपनी ख्वाहिशात नूं पैगंबर दे ताबे ना कर दे। अपनी सोच, अपनी फिक्र, अपने पूरे दे पूरे वजूद नू जब तक बंदा शरीयत दे कुरान हदीस दे ताबे ना कर दे, मेरे पैगंबर ने फरमाया वो मोमिन ही नहीं। तो जोड़ा शरीयत तो हट के बड़ी जुर्रत दे नाल खराफात कर रहा वो मोमिन हो सकता है? और यार मैं हदीसां सुना रहा, अपनी गल करा मैं मुजरम। अगली हदीस सुन लो, बुखारी पाक दी नबी अलैहि सलाम ने फरमाया कुल्लु उम्मती यदखुलूनल जन्नत इल्ला मन अबा। कील व मन अबा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमाते ने मेरी सारी दी सारी उम्मत जन्नत दे अंदर जाएगी, इल्ला मन अबा, मगर जिसने इनकार कर दिता। सहाबा ने सोनिया वो केड़ा बदनसीब है जेड़ा जन्नत नू जान तो इनकार कर दे, वो केड़ा बंदा हो सकता है जेड़ा जन्नत च जान तो ही इनकार कर दे। मेरे आका फरमाते ने मन अतानी दखलल जन्ना व मन असानी फकद अबा। आका फरमाते ने जिन्ने मेरी इताअत कीती, सुनो बुखारी दी रवायत है, सुनाओ इन्हां लुंडे मौलवियां नूं बुखारी दी हदीस। नबी अलैहि सलाम ने फरमाया मन अतानी दखलल जन्ना, जेड़ा पैगंबर दी इताअत करेगा, जेड़ा हुजूर दी ताबेदारी करेगा, जेड़ा पैगंबर दे पीछे चलेगा, जो नबी अलैहि सलाम दीन दे के गए, ना कमी कर रहा है ना ज़्यादती कर रहा है, नबी दा दिता होया दीन उस दे मुताबिक ही जिंदगी गुजार रहा है। इहदी कमी खुशी, इहदी नमाज, इहदा हज उमरा, इहदी इबादत पैगंबर अलैहि सलाम दी सुन्नत दे मुताबिक। आका फरमांदे ने मन अतानी दखलल जन्ना, जिन्ने पैगंबर दी इताअत की जन्नत दे चला गया। तेरे पैगंबर फरमांदे ने वमन असानी फकद अबा, जिन्ने मैं मुहम्मद दी नाफरमानी की उन्हें जन्नत च जान तो इनकार ही कर दिता। नाफरमानी तो मुराद भला की है कि जो सरकार ने नहीं किया ये वध के बंदा कर रहा है। हुण एक नूं मैं पूछया, मैं क्या यार आपे ते तुसी सारा साल सहाबा दी अजमत बयान करदे हो, सहाबा नूं ये नेकी याद ना आई जो तुसी कर रहे हो? सहाबा नूं याद ना आया जो तुसी कर रहे हो? ऐ जी असी मुहब्बत दे अंदर कर रहे हैं, अगर सहाबा नहीं कीता ते असी कर रहे हैं। मैनू ये दसो दीन सहाबा दे जरिए साडे तक पहुँचया, जो कम सहाबा नहीं कीता वो बाद विचों दीन किवें बन सकदा है? जिबरील ते आना बंद हो गया है।
وہ دین تے مکمل ہو گیا، دین کیویں بن سکدا ہے؟ تے جن نے اس طرح دی خرافات کیتی انہیں سرکار دی نافرمانی کیتی۔ میرے نبی نے حکم دیتا ہے کم کرن تو، جو کم کرن دا حکم کیتا ہے وہ کر دے کوئی نہیں۔ نماز روزہ کرو، مسجداں آباد کرو۔ یہ جن لنڈے نے نا تسی اکثر ویکھیا جو بے نمازی انہاں دی ذہن سازی کیتی گئی ہے، سال بعد 12 ربیع الاول تے تسی سانو چندہ دینا ہے، سانو روٹیاں کھوانیاں نے، بوٹیاں کھوانیاں نے، جھنڈیاں لانیاں نے تے تہاڈا بیڑا پار۔ بلے ہوئے ایڈا آسان دین نہیں۔ یہ پھر لگے نے دھکے نال ود سو ود نویں تو نویں معاملات کرتے جا رہے ہیں۔ میرے پیغمبر نے فرمایا جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت جو جان تو انکار کر دیتا ہے۔ حدیث سن لو نبی علیہ الصلوۃ والسلام دی، پھر آگے آ جو نا قرآن پاک نے اس دی وضاحت کی تھی ہے۔ اللہ فرماندے نے وَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مما قضيت ويسلموا تسليما۔ اور لوگوں اللہ مالک العلام نے فرمایا وہ کبھی بھی بندہ مومن نہیں ہو سکتا، لا یؤمنون، وہ بندہ مومن نہیں ہو سکتا حتی یحکموک فیما شجر بینہم، جب تک اپنے معاملات دے اندر نبی نو حاکم تسلیم نہ کر لے، پیغمبر نو بطور جج تے وکیل تسلیم نہ کر لے۔ اور قرآن دے مقام تو پوچھ لو جو اسی مروجہ اس طرح جشن دے گلیاں بازار پہ سجانے ہیں، آیا کہ کوئی کتاب و سنت اندر دلائل موجود ہے؟ اور صحابہ تو ثابت ہے، تابعین تو ثابت ہے، تبع تابعین تو ثابت ہے، اور چوں امامہ تو ثابت ہے۔ دلیل تسی دے دے او مسجد اسی سجا دے آگے، اور تکاتے نہ کرو، مسلط نہ کرو، خود تو ڈوبے ہو سانو بھی ڈبوندے ہو، خود تے گمراہی اندر ہو ساڈے تے فتوے پہ لگاندے ہو۔ ایک بہت بڑا آدمی تعصب تو ہٹ کے نا انہیں ایک دفعہ نا سارے انہاں نو پہ گئے آلے دوالے، انہاں کہا تسی جشن کیوں نہیں مناندے؟ آندا جی میں جشن مناواں گا، بڑا بڑا تاجر سی، انہیں کہا میں جشن بھی مناواں گا، تانوں کروڑوں فنڈ بھی دیاں گا، تانوں مولویاں نو میں فنڈ بھی دیاں گا، تانوں گڈیاں بھی دیاں گا، لیکن پہلے میں جشن عید میلاد النبی تیسری عید کہندے نے نا، بولو کہندے نے کہ نہیں؟ تیجی عید، بلکہ انہاں دا شعر ہے سب عید قربان اس عید پر، اور سب عید قربان اس بولتے نہیں یار، سب عید قربان اس عید پر۔ وہ آنے سب تو وڈی عید ہے، وہ آندا یار ظاہر ہے ایڈی وڈی عید ہے، دوجیاں عید الفطر عید الاضحیٰ بھی اس تو قربان۔ آندا میں جشن عید میلاد النبی دی نا فضیلت میں پڑھ لواں، پھر تانوں میں چندہ بڑا دیاں گا۔ آدھا میں پڑھاں گا، میں دنیاوی تعلیم بھی پڑھی ہے، ادوں وہ کہہ رہا سی کہ میں ڈبل ایم اے کیتا ہے تے سارا میں ذرا فضائل پڑھ لواں۔ ہن اوتھے ہی انہیں کہا سیاستہ لے آؤ، گل سنیا جے دھیان، سیاستہ لے آؤ تے اپنیاں فقہ دیاں کتاباں بھی ساریاں چک لے آؤ۔ ہن اے گل جے میری آخری گل دھیان نال، آخری گل سن لو دھیان نال، انہیں کہا سیاستہ بھی لے آؤ، آ گئی، اپنی فقہ دیاں کتاباں بھی لے آؤ، آ گئیاں۔ انہاں کڈیے صحیح البخاری، اور سب تو وڈی ہے کتاب ہے نا صح الکتب بعد کتاب اللہ، تمام مکاتب فکر دے علماء دا متفقہ فیصلہ ہے، قرآن تو بعد اگر سب تو زیادہ مقام ہے تو بخاری شریف دا مقام ہے جی۔ انہیں صحیح بخاری کڈ لی، صحیح بخاری کڈیے، صحیح البخاری نو ڈھونڈتے جا رہے ہیں، چلتے جا رہے ہیں، صحیح البخاری پڑھیے، ساری گردانی ہے۔ صحیح البخاری دے اندر باب عید الفطر دا موجود ہے، عید الاضحیٰ دا باب موجود ہے، عنوان عید الفطر دا موجود ہے، عنوان عید الاضحیٰ دا موجود ہے، لیکن جشن عید میلاد النبی دا نہ عنوان ملیا نہ باب ملیا اور کوئی نہ ملیا۔ بخاری ایک شہر دے، مسلم نے ہم دیے، مسلم دے اندر باب عید الفطر دا موجود ہے، باب عید الاضحیٰ دا موجود ہے، لیکن جشن عید میلاد النبی دی نہ کوئی حدیث نہ باب ملیا۔ پھر آگے ابو داؤد آ گئی، اس کے اندر بھی عید الفطر دا باب موجود، اس کے اندر بھی عید الاضحیٰ دا باب موجود، لیکن جشن عید میلاد النبی دی ایک حدیث نہ ملی، باب تے دور دی بعد ایک حدیث نہ ملی۔ پھر آگے آ جو ترمذی نکالی، ترمذی دے اندر عید الفطر دا باب موجود، عید الاضحیٰ دا باب موجود، لیکن جشن عید میلاد النبی دی ایک حدیث نہ ملی۔ آگے آ جو مشکات آئی، مشکات دے اندر بھی جشن عید میلاد النبی دا ایک باب نہ ملیا۔ پھر آگے آ جو ابن ماجہ آئی، ابن
ماجہ دے اندر بھی جشن عید میلاد النبی دا نہ کوئی باب ملیا نہ حدیث ملی. مسند احمد آ گئی, مسند احمد دے اندر بھی جشن عید میلاد النبی دا نہ کوئی باب ملیا نہ کوئی حدیث ملی. مستدرک للحاکم دے اندر نہ جشن عید میلاد النبی دی ایک حدیث ملی نہ کوئی باب تے عنوان ملیا. موطا امام مالک جو حدیث دی سب تو پہلی حدیث دی کتاب لکھی گئی, موطا امام مالک نو نکالیا گیا, اس نو تلاش کیتا گیا. عید الفطر دا باب موجود, عید الاضحیٰ دا باب موجود, جشن عید میلاد النبی دا نہ کوئی باب ہے نہ کوئی عنوان ہے نہ کوئی حدیث ملی. پھر بہقی نکالی, بہقی دے اندر بھی نہ کوئی حدیث نہ کوئی باب ملیا. مصنف عبد الرزاق نکالی, اس دے اندر عید الفطر دا باب موجود, عید الاضحیٰ دا باب موجود, جشن عید میلاد النبی دی ایک حدیث نہ ملی. انہیں کہ اپنی فقہ دیاں کتاباں بھی لائے ہو اور تہاڈی فقہ دی کتاب دے اندر ہی کوئی دلیل مل جائے. فقہ دیاں کتاباں لے آندیاں گئیاں, قدوری نکالی, قدوری دے اندر بھی جشن عید میلاد النبی دا نہ کوئی باب ہے نہ کوئی عنوان ہے. فتاوی عالمگیری دے اندر نہ کوئی جشن عید میلاد النبی دی حدیث ہے نہ کوئی عنوان ہے نہ کوئی باب ہے. کنز الدقائق دے اندر نہ جشن عید میلاد النبی دا کوئی باب نہ کوئی حدیث نہ کوئی دلیل. فتاوی شامی دے اندر نہ کوئی عید میلاد النبی دا کوئی باب نہ کوئی حدیث. بالآخر انہیں کہا مولویوں مینوں دسو, میں حدیث دیاں ساریاں کتاباں دیکھیاں, حدیث دیاں کتاباں دے اندر عید الفطر دا باب ہے, عید الاضحیٰ دا باب ہے, لیکن جشن عید میلاد النبی جس دے بارے تسی کہندے ہو ساری عید قربان, اس عید پر اور نہ سیاستہ دے اندر دلائل موجود ہے اور نہ تہاڈیاں فقہ دیاں کتاباں دے اندر اس دی دلیل موجود ہے. بالآخر میں اس نتیجے تے پہنچیا, اے تے بدعت ہے, اے تے مولویاں نے کھان پین دا بہانہ بنایا ہے. اور لوگوں میں اس تو بزار جے, لوگوں میں اس تو بری ہاں. میرا اوہی عقیدہ ہے, میرا اوہی منہج ہے, میرا اوہی عقیدہ ہے جو عقیدہ آمینہ دے لال علیہ السلام نے اپنے صحابہ نو دیتا ہے. میرا ایمان رب دے قرآن تے آ, میرا ایمان آمینہ دے لال محمد دے سونے فرمان تے آ. اور پائیو ایڈیاں وڈیاں جرتاں نہ کرو کہ کتے بھی دلیل لبدی نہیں لیکن تسی ود دے جا رہے ہو. ایڈی وڈی جرت مرنا نہیں. اللہ پاک دی ذات تو ڈر جائیے. رب العالمین کو دعا ہے اللہ سانو حقائق نو سمجھن دی توفیق عطا فرمائے. موضوع بڑا لمبا ہے لیکن وقت بھی زیادہ ہو گیا ہے, مینوں اللہ واسطے معاف کر دیا جے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.